فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا قالوا سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. اللہ جل شانہ دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا. بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطہا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین،
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائق ماؤں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں سورہ بروج 3 پارا اندیاں ابتدائی آیات تلاوت کیتیاں نے۔ یہ سورہ مبارکہ مکی سورت ہے، اور اس دور دے اندر اللہ پاک نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل فرمائی ہے۔ جس وقت قریش مکہ، مشرکین مکہ دے ظلم و ستم دی انتہا ہو رہی سی، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں نال جس وقت دن رات زیادتیاں ظلم ہو رہے سن نا، جنہ دنوں دے اندر حضرت بلال جیسے عظیم الشان انسان نو تپدیاں ریتاں تے کولیاں تے لٹا کے چٹاناں رکھیاں جا رہی سن، انہاں دنوں دے اندر اللہ پاک نے سورہ نازل فرمائی۔ تو قرآن مجید دی اس سورت دے اندر اللہ پاک نے تذکرہ کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلے لوگاں دا۔ جے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف نہیں سن لے آئے، آپ دی آمد تو ہی پہلے دا ظالماں دا تے انہاں مظلوم انساناں دا اللہ پاک نے تذکرہ اس سورت دے اندر کیتا ہے، تے قسماں اٹھا اٹھا کے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والسماء ذات البروج، او برجاں والے آسمان دی قسم ہے، والسماء ذات البروج والیوم الموعود، تے اس دن دی قسم ہے جیڑا لٹایا جان والا دن، وشاہد ومشہود، شہادت مشہود دی قسم ہے۔ اندہ ترجمہ تے معنی مفہوم بڑے بڑے لوگوں نے اپنے علم دے مطابق کیتا وے، کہندے نے شاہد و مشہود تو مراد وے اللہ اکبر دن قیامت دا اللہ پاک نے تذکرہ کیتا ہے، جدو ساریاں نے واپس آ جانا ہے تے انہاں تے ساریاں گوائیاں پگت جان گیاں۔ بعض اہل علم نے لکھیا وے کہ شاہد و مشہود، اللہ پاک فرماندے نے کہ اس دے اندر اللہ نے جمعے والے دن دا تذکرہ کیتا ہے، بعض کہندے نے عرفہ والے دن دا تذکرہ کیتا وے۔ تو اللہ پاک قرآن مجید کلام الہی دی سورت دے اندر جس بات دا اصل تذکرہ کرنا چاہندے نے کہ والسماء ذات البروج والیوم الموعود، او جس دن تسی دوبارہ لٹائے جاؤ گے یا لوٹ لوٹ کے آن والا جمعے والا دن، وشاہدہ وشاہد ومشہود، جس دن اس انسان تے اندہ جسم ہی اندے خلاف گوائیاں دینیاں شروع کر دے گا۔ کی اللہ پاک اگے بات کی کرنا چاہتے ہیں؟ 3 قسماں اٹھا کے اگے کی کیا ہے؟ قتل اصحاب الاخدود النار ذات الوقود،
ہلاک ہو گئے، تباہ ہو گئے، برباد ہو گئے۔ او خندقاں کھودن والے، کھائیاں کھودن والے، ہن تانوں سمجھ نہیں لگنی بات دی۔ اللہ اکبر۔ قتل اصحاب الاخدود النار، وہ کون سن کھائیاں کھودن والے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے نا ایک بادشاہ سی، اندے کول بادشاہ دے کول انج دے درباری لوگ بھی ہوندے نے، ملا دو پیادہ طرح۔ ایک کاہن ایک جادوگاروں نے رکھیا سی، وہ جس وقت فوت ہون دے قریب سمجھدا سی نا کہ میں ہن وڈیرا ہو گیا واں تے بادشاہ دے کول رہنا واں، تو بادشاہ سلامت نو کہندا ہے انج کرو، میرا ہن پتہ کوئی نہیں، بڈھا کھونچڑ ہو گیا، ہن کوئی منڈا یا کوئی بال ذہین ترین منو دیو کہ سارا جادو میں اندے ال منتقل کر دیواں، میرے تو بعد بھی تانوں فائدہ دیندا رہے۔ بادشاہ بڑی تقدو کر کے تے ایسا بچہ تلاش کردا ہے جڑا بڑا ذہین بچہ، انہوں اندے کول بھیج دیتا، انہوں سکھا دے۔ ہن وہ بادشاہ دے حکم دے مطابق وہ بچہ اس کاہن اس جادوگر کو جادو سیکھن جا رہا ہے۔ روزانہ گھروں نکلدا جویں سکول بچہ ساڈا جاندا پڑھن واسطے، وہ بھی جا رہا ہے۔ کچھ عرصہ گزریا تے رستے دے اندر نا ایک چونپڑی جی انہوں نظر آئی، اوتھے بھی ایک بندہ بیٹھا تے اوتھے بھی جی بار بار اندر داخل ہو رہے نے، نکل رہے نے۔ انہیں کیا پتہ کراں اے کون ہے بندہ؟ وہ کوئی اللہ والا بندہ اوتھے بیٹھا سی، اندیاں بھی گلاں سنن ڈیا پیا۔ اگے جادو سیکھن جاندا سی، جڑا راج چونپڑی دے اندر کاہن مل گیا، او اللہ دیاں گلاں سناندا سی۔ اللہ ہن راج اندیاں گلاں سن جاوے، اوتھے جا کے جادو سیکھے، بچہ ذہین سی دا، بڑی عجیب و غریب کفیت ہوندی ہوگی، کہن لگا یار اے جڑا بندہ راج سن منوں ملدا ہے، اندیاں گلاں ہور نے تے اندیاں باتاں ہور نے، تے جویں بندہ جستجو نہیں کردا کہ یار صحیح گل کیڑی ہے، صحیح گل دے نتیجے تے پہنچنا چاہیے۔ عرصہ گزردا گیا، اس عید دے متعلق بڑے بڑے اہل علم نے واقعہ لکھے ہے۔ کہتے ہیں ایک دن گزردیاں ایسا ٹائم آ گیا، اور رستے چوں وہ بچہ گزر رہا ہے تے اگے ایک بہت بڑا شیر نما، ہاتھی نما، کوئی اژدہا، کوئی موزی چیز بیٹھی، تے ساری ٹریفک جام ہوئی۔ لوگ ادھر نے ادھر کھڑوتے نے، ادھر نے ادھر کھڑوتے نے، وچ بڑی وڈی بلا کھڑوتی ہے رستے چ، اگاں کسے دی ٹکدی نہیں پئی اندے ہل۔ وہ بچہ جس وقت آیا نا، انہیں کہا اج تجربہ کر لیا، میں بھی ذہنی طور تے الجھن چاں کہ وہ جڑا سکھن جانا وہ کم ٹھیک ہے یا بابے ہوراں والا ٹھیک ہے۔ انہیں ایک اٹ پھڑی، اٹ پھڑ کے آخیا یا اللہ، اللہ اکبر، اگر تینوں اس جادوگر والا موقف ٹھیک ہے تیرے نزدیک تے پھر پاویں نہ کریں، اگر جے تینوں ایس بندے دا موقف ٹھیک لگدا ہے جیڑا رستے دے اندر منوں ملدا ہے، تے یا اللہ ایس موزی چیز تو سارے لوگوں نوں نجات عطا کر دے۔ انہیں انج اٹ ماری، اسے وقت ہی تباہ و برباد مر گیا، تڑف تڑف کے وہ جان نکل گئی۔ روز لوگ چلن ڈے پے، رستہ کھل گیا، ٹریفک کھل گئی، ہن لوگ انہوں بال نوں ویکھن آن۔ قوم تو بڑی ہے نا عجیب و غریب شروع تو ہی، انہیں کیتا کہ اندے کول کچھ ہے وے۔
ਉਹਨੂੰ ਆਣ ਕੇ ਪੁੱਛਣ ਕੀ ਕਰਨਾ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਰਦਾ, ਇਹ ਰਸਤੇ 'ਚ ਬਾਬੇ ਹੋਰੀ ਨੇ, ਮੈਂ ਤਾਂ ਅੱਲਾ ਨੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਜੋਣਦਾ, ਮੈਂ ਅੱਲਾ ਤੇ ਹੀ ਮਾਨ ਲੈ ਆਇਆ, ਇਸ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਦੇ ਦੱਸਣ ਦੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਗੱਲ। ਤੇ ਮੈਂ ਅੱਜ ਵੀ ਤਜਰਬਾ ਕੀਤਾ ਕਿ ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੀ ਬਾਤ ਠੀਕ ਹੈ ਤੇ ਯਾ ਅੱਲਾ ਨਜਾਤ ਅਤਾ ਕਰਦੇ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ, ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਤਾਂ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਮੈਨੂੰ ਹੋਰ ਯਕੀਨ ਹੋ ਗਿਆ ਕਿ ਆ ਰੱਬ ਵਾਲੀ ਗੱਲ ਠੀਕ ਹੈ, ਉਹ ਜਾਦੂਗਰ ਵਾਲੀ ਨਹੀਂ ਠੀਕ ਹੈ। ਅੱਲਾਹ ਲੋग कौम ने लड़ा लड़ा मच गई भाई, बड़ा मुंडा निका जिहा पर बल्ले बल्ले भाई इलम अल्लाह ने बड़ा उन्होंने अता किया। पूरी दुनिया परेशान सी, उन्हें फड़ के इट्टी मारी है ते हर शा उड़ा के रख छड़ी। वो अज होर कल होर, उनके कोल तां लोग दुआवां करान डै पै। दुआ तो नेक आदमी तो करा लेनी चाहिए। अल्लाह अकबर, दुआ करान, जिंदी दुआ करान नबीना आवे, दुआ करो अल्लाह मैनू अखां अता कर देवे, वो दुआ करन ते अल्लाह उन्होंने बसीरत अता कर देती। सुभान अल्लाह, दुआ बड़ी शैब है। कोई गंजा आवे, कोड़ वाला आवे ते आन के दुआ करावे, वो दुआ करे अल्लाह पाक शफा अता कर देंदा सी। होर रोला पै गया। वो बात चलदियां बादशाह तक भी पहुंच गई, जेड़ा कहंदा सी कि मैं ही रब हाँ, रब को नहीं हैगा। और राहब जेड़ा ईसाई जरूर सी दा, जिंदे कोलों सिक्ख्या सी इस बच्चे ने, रब नूं मनदा सी, ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे सही अकीदे दे मुताबिक सीधा, अज दे साइयां दे मुताबिक भी नहीं सीधा। मुफस्सिरीन ने लिखिया ना, ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे अकीदे दे, उन्हां दी दावत दे ऐन मुताबिक उनदा अकीदा सी। उन्हें उन्होंने बुलाया बच्चे नूं कि मैं की रोला सुनना पिया, क्या मेरे कोल एक मेरा खास बंदा नबीना सी सुनिया, वो भी तेरे कोल दम करवाउण गया वे, इंज समझ लो, तो उन्होंने भी अखां मिल गई ने, फलाने बंदे नूं भी शफा। की गल है, तू की करना है? उन्हें कहा मैं कख भी नहीं करता, मेरा अल्लाह ही सारा कुछ करता है। उन्हें जिहले वेख्या ना अल्लाह, वो अल्लाह तो अपने आप नूं समझदा है। उन्हें कहा गल किहड़ी कीती आ, दोबारा करी ना हुण, अल्लाह तो मैं हाँ, नाउज़ बिल्ला। उन्हें कहा नहीं जी, अल्लाह बड़ियां कुदरतां वाला है, अल्लाह जमीन समान का मालिक है, अल्लाह वो अकबर है, बड़ा वड्डा, सब तो वड्डा वे, सब तो ज्यादा ताकत वाला है। अल्लाह अकबर। उन्हें कहा दिल का भी इलाज करना। उन्हें कहा राहब नूं भी, ओनू भी बुलाओ रस्ते, जेड़ा तेनू जिन्हें तेनू ये मत दी है रब वाली, उन्होंने भी बुला लिया। बाबे और भी काबू आ गए। उन्हें कहा तू इनू रब की राह विखाई, रब का नाम दसे? कहने लगे जी बिल्कुल मैं ही दसे। उन्हें कहा फौजियों को बुलाया, उन्हें कहा फड़ो इनू ते फलां पहाड़ी ते लै जाओ, ते उत्थे जाके ना इनकी गर्दन तन तो जुदा कर देवो। उनकी भी गर्दन तन तो जुदा कर देती। क्या एक वक्त आख्या तेनू मोहलत देना, मैं सोच ला, मुंडे नूं किया इंसान बन जा, मेरी ताबेदारी कर। अच्छा सोच लेना। उन्हें की सोच रही, सोच लिया सी जो सोचना सी। थोड़ी देर तो बाद उन्होंने फिर बुलाया कि तू सुनिया अजे भी बाज नहीं आया, लोगों के विच तेरी मनता, मैं बादशाह हाँ, मेरे नालों भी बहुत ही तेरी मनता होंदी जांदी। उन्हें कहा इनू भी अज फड़ो तो पहाड़ी के उत्ते लै जाओ, उत्तों धक्का मारो इनू। फौजियों ने कहा तो थले रिड़दा जाए तो इहदा कोई शह ना बचे। फौजी आए लैके टुर गए, पहाड़ी ते जाके धक्का मारिया। अल्लाह मुफस्सिरीन ने लिखिया, कहते ने अल्लाह पाक अपनी कुदरत कामला दे नाल उन्हां सारे फौजियां वास्ते इंज करके पहाड़ दे अंदर जंजला तारी कर देता। सारे फौजी गिर के तबाह बर्बाद हो गए। वो बच्चा फिर सलामत वापस आ गया। सुभान अल्लाह, वाह मालिका, रब इनू कहंदे जी। उन्होंने पता लगा ये तो फिर आ गया, तो फौजी साढ़े लगे गए ने जिन्होंने मैं घलिया सी।
انہیں کہا کہ یہ علاج بھائی کیویں ہن کریں گے؟ کہنے لگے انج کرو پہاڑی تے نہیں کام بننا، یہ کشتی چ بٹھاؤ تے درمیان چل جا کے نہ تے اینو سٹ دیو سمندر دے اندر۔ مفسرین نے لکھے آوے اس بچے نو کشتی دے اندر فوجیاں بادشاہ دے حکم دے مطابق کشتی دے اندر سوار کر دیتا وے تے کشتی دے اندر آپ بھی بیٹھ گئے نے۔ درمیان چ جا کے جدوں اونوں پکڑ کے سٹن لگے نے ساری کشتی ڈوب جاندی ہے، بچہ پھر تیر کے اللہ دی قدرت کاملہ نال سلامت واپس پہنچ جاتا۔ وہ رولا پہ گیا دور دور تک، بلے بھی بلے بادشاہ بھی انہیں پھڑ کے تے دند کھٹے کر چھڑے نے۔ انہیں پھر آخیا سرکار مینو ہی مارنا چاہتے ہو؟ پھر میں تمہیں جائز دسا میں کیویں مراں گا، تواڈے وس دا روگ نہیں دا، مینو مارنا تواڈے وس دا روگ نہیں دا، جو مرضی کر لو، اور میں تمہیں آپ ہی دسنا ہوئے انج مراں گا میں، انج مینو مار دیو۔ کیویں مرے گا؟ انہیں کیا کر سنو سارے لوگوں اکٹھیاں کرو، آپ بستی دے سارے لوگ اکٹھے کر کے ایک جگہ تے میدان چ جمع کرو تے مینوں بھی بلا لو، مینوں پھانسی دے پھندے چ لٹکا دے وہ تے تیر لو پکڑ تے اپنی زبان تو اے ادا کرنا تے ہاتھ نال تیر چلا دیا جے مینوں ماریا جے تے میں مر جاواں گا۔ کی کہیے؟ تیاری ہوگی، کر لیا، تیر والا ہاتھ ہی تیر پڑ کے کھڑو گیا ہے تے وہ بچہ کہندا ہے مینوں ایک مارن لگیاں زبان تو کلمہ ادا کریا جے اللہ ربی ھذل غلام، اے رب دا غلام بندہ وے، رب دا نوکر بندہ وے، میرے رب دا نام لو گے تے میں اس دنیا فانی تو چلا جاواں گا، تواڈے دل دی حسرت پوری ہو جائے گی، لیکن میرے رب دے نام تو علاوہ تسی جو مرضی کر لو۔ انہاں اسی طرح ہی کیتا، اللہ اکبر اللہ اکبر۔ میں سوچ رہا سا اس بچے دے کولوں اللہ پاک نے انج کیوں کھوایا وے کہ سارے لوگ اکٹھے ہو جاؤ، سارے لوگاں نو اکٹھیاں کر کے منو سامنے انج کر کے مار دے وہ۔ اللہ فرماندے نے اس واسطے منو دی قربانی قبول ہو گئی سی، ان دے دل دے خیالات بڑے اعلیٰ سن، ان دی میرے نال محبت سی، جدوں لوگاں دے سامنے میں قربانی پیش کراں گا میری قربانی دین نال بھی انقلاب آ جاوے گا، اللہ رب نو منن لگ جان گے۔ اللہ اکبر۔ کئی موتاں ایسیاں ہوندیاں نے جنہیں تو بعد لوگاں باقیاں نو زندگی اللہ عطا کر دیندا ہے۔ انہاں اسی طرح ہی کیتا وے ربی ھذل غلام، انج تیر چلایا بچہ فوت ہو گیا وے تے جدو بچہ فوت ہویا وے تے پوری دنیا ویکھ رہی سی ظلم ستم دی انتہا، اے بادشاہ نے بڑیاں بندیاں تے ظلم کیتا وے، بڑیاں زیادتیاں کیتیاں نے تے اس بچے دے دنیا تو جان تو بعد ہزاراں تے لکھاں دی تعداد دے اندر لوگ کہندے نے ربی اللہ ساڈا رب بھی اوہ اللہ وے جیڑا اس بچے دا رب سی۔ اللہ فرمایا جس وقت وہ بچہ جو دنیا تو چلا گیا پوری قوم اس بچے دی دعوت لبیک کہندی ہوئی رب دا اعلان کر دیندی ہے، اللہ تے ایمان لے آندے نے، بادشاہ نو اگے نالوں زیادہ فکراں لگ گئیاں نے، اگے ایک نہیں سی ولیا جاندا، ہن ساری قوم ہی اسے ڈگر تے چل نکلی ہے، انہیں بڑیاں تڑیاں کرائیاں نے، بڑا سمجھایا بے بڑیاں بڑکاں ماریاں نے، لیکن
لیکن قوم نو جناب اپنے خالق نال محبت ہو چکی سی، اپنے رب دی پہچان ہو چکی سی، تائیں تا اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی انہاں نو اپنے خالق دی پہچان کرانی ہے۔ سارے نبیاں نو بھی میں اے ہوئی آرڈر کردا رہا واں۔ اے 17واں پارہ حضرات سماعت فرما لینا، اللہ فرماندے نے وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ اسی ہر پیغمبر نو اپنی پہچان کروان واسطے دنیا تے مابعوث فرمایا وے۔ اللہ اکبر، جدو اللہ دی پہچان ہو جاوے، اللہ دیاں محبتاں دل دے اندر راسخ ہو جانا، اللہ دی قسمیں تینوں اے لطف لگیا ہی نہیں۔ اگر تینوں لطف لگ جاوے تو تا بس منہ نالے رام رام تے بغل میں چھوری، تیرے اندر رب والی محبت داخل ہی کوئی ہوئی، تیرے اتوں رب والیاں گلاں لنگ جاندیاں نے، جنہاں دے اندر داخل ہو جاندی ہے انہاں دے دل دی دنیا بدل جاندی ہے۔ اللہ فرماندے نے جڑے میرے نال انج محبتاں کرن لگ جاندے نے میں انہاں دے ہاتھ پیر بن جانا۔ اللہ انہاں دے قدم میری اجازت تو بغیر حرکت نہیں کر دے، انہاں دے ہاتھ نہیں حرکت کر دے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تے قوم پوری کہندی ہے اسی بھی اس رب تے ایمان لائے ہاں۔ اس بادشاہ نے پھر کی کیتا ہے، پنڈ دے دوالے گلیاں دے اندر کھائیاں کھود دتیاں، انج جناب خندق کھود دیتی ہے، وچ اگ سٹ دیتی ہے۔ او لوگو اللہ اکبر، جس بات دا اللہ پاک نے تذکرہ کیتا ہے تینوں سمجھ نہیں سی آ رہی، میں تینوں بات سمجھانا چاہنا وا۔ دیکھنا اللہ فرماندے نے قتل اصحاب الاخدود النار ذات الوقود۔ او تباہ ہو گئے، برباد ہو گئے وہ بندے، وہ لوگ برباد ہو گئے جنہ کھائی کھودی ہے، جنہ خندقاں کھودیاں نے، النار ذات الوقود، تے شولے مار دی بہت بڑی آگ ان دے اندر نظر آ رہی سی۔ اللہ اکبر۔ پھر انہاں لوگاں نو پھڑ دے سن تے انہاں جگ دیاں چکھاں دے اندر انہاں کھائیاں تے انہاں جناب خندقاں دے اندر سٹی جا رہے سن۔ اللہ پاک سمانا تو دیکھ رہے ہیں۔ اللہ فرماندے نے اذ ہم علیہا قعود، او ایڈا ظالم بادشاہ سی، ایڈے ظالم دے وزیر مشیر سن۔ اذ ہم علیہا قاعدون، جدوں انہاں نو سٹیا سن تے کول آرام نال کھڑو کے اپنے جانے بڑے نظارے کر رہے سن۔ اذ ہم علیہا قعود، جویں بندہ کہے نے زیادتی کر کے جدوں طاقت ہووے تے کہندا پھاڑے نو الٹا لٹکا دیو، آرڈر جدوں چلدا ہووے۔ اذ ہم علیہا قعود، جدوں کول بیٹھے سن تے میرے بندے میرے دے ایمان والے جل رہے سن۔ اللہ اکبر۔ وَهُمْ عَلَى مَا يَفْعَلُونَ بِالْمُؤْمِنِينَ شُهُودٌ، جدوں یہ عمل کر رہے سن آپ بھی ویندے سن بیت آسماناں تو ممی ویکھ رہا سن۔ اللہ اے انہاں لوگاں دا پہلے لوگاں دا تذکرہ کیتا ہے تے دسیا کیے، فرمایا وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ۔
وما نقموا منہم، اللہ فرماتے نے لوگوں انہاں دا کوئی قصور نہیں سجے الا ان یؤمنوا باللہ العزیز الحمید، انہاں دا ایہو قصور سی وہ اپنے رب تے ایمان لے آئے سن، پھر پختہ ہو گئے سن، اس تے استقامت اختیار کر گئے سن، او کہندے سن اللہ وہ ہے الذی لہ ملک السماوات والارض واللہ علی کل شیء شہید۔ او رب یہ جن نے زمین اسمان بنایا وے، جیڑا ساڑی اس حالت نو بھی دیکھ رہا وے، وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا إِلَّا مَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ، او اللہ تے ایمان لایا اے سن، رب تے ایمان لیان دی خاطر انیاں زیتاں اگ وچ چھالا مارنی پہ گئیاں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں پڑھیا سا ایک اہل علم نے لکھیا ہے انہاں لوگاں دے اندروں ایک دودھ پیندا شیر خار بچہ ماں دی چھاتی نالوں کھچ کے انہاں اگ دے اندر سٹ دیتا وے۔ اللہ دی قسم ماں دے کولوں شیر خار بچہ دودھ پین والا بچہ پکڑ کے چھاتی نالوں لا کے اندے کلیجے نالوں کھچ کے اگ وچ اندیاں اکھاں دے سامنے سٹیا جاوے۔ اللہ اکبر۔ او ماں ہی اس کفیت نو جان سکدی ہے یا اوندا رب جاندا وے۔ او بچہ پکڑ کے جدو اگ وچ سٹیا وے ماں ہو انہاں دیاں نظراں چ اگ نظر آ رہی ہے، اللہ دے حکم تے قربان ہو جا اللہ جنت عطا کر دے گا۔ ماں جلدی کر چھال مارن دی کر، اللہ پاک نے ساڑے محل جڑے جنت دے اندر سانو عطا کرنے نے منو میریاں نظروں دے سامنے کر چھڑے نے۔ ماں جی پریشان نہ ہویا جے، یہ تا اگ لگ دیئے نا، انہاں دیاں اکھاں دے سامنے تا بڑی تکلیف سمجھ دے نے۔ اللہ اکبر۔ اگ نمرود نے بھی جلائی سی تے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام واسطے کی کیا سی، فرمایا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ ابراہیم، اے اگے تیری فطرت تو جلا دینی ہے، راکھ کر دینی ہے، لیکن میرے نبی ابراہیم واسطے گلزار بن جا، سلامتی والی بن جا۔ اللہ اکبر۔ او امیہ بن خلف نو تا اگ تے تپ دی ریت لگ دی سی، لیکن حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نالا جویں جویں زیادہ ظلم و ستم کردہ سی اندہ مالک او زیادہ کہندے سن احد احد دیاں رٹاں لاندے سن، اپنی زبان تو اللہ دی وحدانیت دے نغمے گاندے سن۔ اللہ اکبر اللہ اکبر۔ تائیں تا حضرت ابو بکر نے ایک دن پیغام بھیجیا بلال نو کو اچھی نہ آکھیا کرے، چڑ کے تیرے نال زیادہ ظلم زیادتی کردہ، آکھیا جاؤ جا کے ابو بکر دا مشورہ جناب سر متھے، لیکن میری طرفوں بھی عرض کر دیویں ہے جیڑا لطف مینو احد احد دے اندر آندا وے او میں جاننا وا یا میرا رب جاندا ہے۔ تے نالے ابو بکر نو کیا جے ابو بکر صدیق جی سونیا اے تاں انہاں دی نظر دے اندر تکلیف ہے تے مینوں تا اللہ پاک میریاں اکھاں دے سامنے جنت دے محل بھی میرے دکھا دیندا وے۔ اللہ تے نالے ابو بکر نو کیا جے ابو بکر جی میرے وس دی گل نہیں، میرے زبان تو بے ساختہ کلمہ جاری ہو جاندہ ہے قُلْ هُوَ اللَّهُ
احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دی وحدانیت دا تذکرہ کرنا تائیں تے ایک شعر کہندہ ہے سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا، سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، ایک بوند بھی کوئی گرا نہ سکا، اور قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کوئی ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا، ایک بال بھی بدلا جا نہ سکا۔ اللہ پاک دیاں مرضیاں نے ایویں کملا بندہ ہے نہ ایک کملا ہو گیا وے، آندا جی میں کہنا میں جو ہو جانا ہے، ایویں کملیا جہنم نہ خرید لویں۔ اللہ آکھیا کر جی میں رب کرے گا جو ہو جائے گا، کیا کر جی میں اللہ میرا چاہے گا جو ہونا ہے۔ اللہ پاک فرد اعلان جو کر رہے ہیں کہ واللہ غالبنا علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ غالب ساری دنیا دے وزیر اعظم تے صدر تے حکمران بڑے بڑے فرعون تے نمرود بھی آرڈر کردے نے، لیکن اللہ فرماندے نے غالبنا علی امرہ، او مخلوق دے ارادے کچھ ہور ہوندے نے، اس ابراہیم نو اگ سٹن والیاں دے ارادے کچھ ہور سن، اللہ دے فیصلے کچھ ہور سن، یوسف علیہ السلام دے ویراں دے ارادے کچھ ہور سن، انہاں دے دماغ کچھ ہور فیصلہ کیتی بیٹھے سن، آسمان تے اللہ دے فیصلے کچھ ہور سن۔ او کہندے سن انج گہرائی دے اندر خوہ دے اندر سٹ دیتا ہے مر مک جائے گا۔ اللہ فرماندے نے جنہ تسی نیچے کیتا وے میں نہ عرش دیاں بادشاہتاں نہ عطاواں تے مینوں رب نہ کیا، او میں تختہ دے بٹھا دیاں گا جے ہی نہ گلا منگنے دے کول آئے تے منو رب کون آکھے گا۔ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ فرماندے نے ساریاں تے غالب میرا آرڈر آندا، میرا ہی آرڈر غالب آندا وے۔ تا فرمایا کہ وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ۔ انہاں ایمان والے بندیاں دا کوئی قصور نہیں سی، صرف اللہ تے ایمان لے آئے سن، پھر اگ دے اندر سٹے گئے نے، انہاں دے بچیاں نو اگ دے اندر جلا دیتا گیا۔ تو میں عرض کیتی سی ابتدا دے اندر اے واقعہ دا نبی پاک تے پیدا ہون تو بھی پہلا دا واقعہ یمن دے علاقے دا واقعہ وے، اس بادشاہ فرعون دا اپنے آپ نو جڑا کہن والا ان دا واقعہ وے، جڑا اپنے آپ نو رب دے دعوے کردہ سی۔ اللہ اکبر تے اللہ پاک نے قرآن دے اندر بیان کر کے ریکارڈ کر کے تے محمد رسول اللہ تے نازل فرمائے۔ گل تو پہلا دی قرآن تے نبی پاک تے نازل ہوئے، انہاں لوگاں تے نہیں سی نازل ہویا، عیسائیاں تے یا جنہاں نے دعویٰ کیتا سی۔ اللہ فرماندے نے اس واسطے
میں اپنے محبوب پیغمبر دے صحابہ تے ادو نازل کیتا وے جدو انہاں نوں بھی تکلیفاں آ رہی سن تاکہ حوصلہ کریا جے پہلے لوگاں دے جسم بھی دو حصے کر دیتے گئے انہاں نوں آریاں نال چیریا گیا اگاں وچ سٹیا گیا اللہ اکبر اللہ اکبر او میرے محبوب پیغمبر دے ساتھ دین والے اور رب تے ایمان لیان والے ہو اپنے پہلیاں وال ویکھ لیا جے اگر انہاں قربانیاں دتیاں نے تے تسی بھی انہاں طرح استقامت اختیار کرو گے تے تہاڈی دنیا اور آخرت سوار دیواں گا تے فرمایا کہ آخری جیت ایمان والیاں دی ہوے گی کافر مشرک دی نہیں ہوے گی اے جنہ مرضی مکے والے تہاڈے تے زیادتی پہ کردے نے ظلم پہ کردے نے فرمایا ان الذین فتنوا المؤمنین والمؤمنات جڑے مومن بندیاں نو فتنیاں دے اندر مبتلا کردے نے جڑے مومن ایمان والے بندیاں نال زیادتی کردے نے ان الذین فتنوا المؤمنین والمؤمنات جڑے مومن بندے تے بیبیاں نال زیادتی کردے نے ظلم کردے نے ثم لم یتوبوا پھر توبہ دی توفیق بھی نصیب نہیں ہوندی نے اللہ فرماندے نے فلہم عذاب الحریق ولہم عذاب جہنم اللہ فرماندے نے دن قیامت دے جہنم دا اگ دا جلا دین والا عذاب میں انہاں واسطے تیار کیتا وے تے جڑے ایمان لائے انہاں واسطے کیے اللہ اکبر نال ہی انہاں دا تذکرہ کر دیتا پہلا فرمایا ثم لم یتوبوا فلہم عذاب جہنم ولہم عذاب الحریق ان ظلم تے زیادتی تے فتنے برپا کرنے والے جڑے بندے نے اللہ اکبر ایمان والے بندیاں نو دکھ درد دین والے بندے تکلیفاں دین والے بندے فرمایا ان واسطے سوا فلہم عذاب جہنم جہنم دا بھی عذاب ان واسطے لہم عذاب الحریق تے ایسی اگ جڑی جلا دین والی ہے تے ان دے مدے مقابل ان الذین آمنوا وعملوا الصالحات لہم جنات تجری من تحتها الانہار ان تجری من تحتها الانہار ذالک هو الفوز العظیم ذالک الفوز الکبیر اللہ فرماندے نے جڑے ایمان لیان تو بعد عمل صالح کرن لگ جاندے نے اللہ فرماندے نے او دنیا اور آخرت دیاں کامیابیاں میں انہاں نوں عطا کر دیواں گا اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر انہاں نوں کہہ دیو اپنے ایمان تے پکے رہا جے تانوں وکھا دیتا وے پہلے لوگاں تے انج ظلم ہوئے سن او مضبوط رہ سن تے میں انہاں دا مل پا دیتا سی جنت دے بدلے دے دیتی سی اگر تواڈے ساتھی بھی مضبوط رہن گے ان دا بدلہ دنیا اور آخرت دیاں کامیابیاں نے تے جیڑا ویندی ہو کہ اللہ انہاں دی رسی کھچدا کیوں نہیں اللہ فرماندے نے وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ اللہ تواڈے جڑا بندیاں جڑا تھوڑ دلا رب نہیں دا اللہ بڑیا حوصلیاں والا وے جدو اکائی کوئی آخر نو پھڑ کتے اودو پھڑنا وا پہلے میں مول دیندا رہنا وا تے جدو میں پھڑنا فرمایا قرآن دے الفاظ نے ان بطش ربک لشدید اللہ فرماندے نے پھر میری پکڑ جڑی ہے نا بڑی سخت ہے پھر عبرت دا نشان بنا دینا وا انہو ہوا یبدی و یعید وہو الغفور وہو یبدی و یعید وہو الغفور الودود میں محبت بھی کرنا وہاں ذل عرش المجید عزت والا بھی اور رب بڑا وے عرش والا بھی اور رب لیکن فعال لما فی یرید فعال لما یرید اللہ فرماتے ہیں جو میں پھر ارادہ کر لینا وہاں وہ کر کے وخا دینا حال آتاک حدیث الجنود کیا تواڈے کولوں گلاں پہنچیاں نہیں دیاں اللہ دیاں
فرعون و سمود، اور فرعون دا قصہ نہیں جے پڑھیا، رب کہندا ہے پھر اللہ دا قرآن سورہ بروج، فرمایا فرعون و سمود، او فرعون دی گل نہیں جے پڑھی، او جڑا بڑا ظالم سی، ظلم کردا سی، تے ظلم تا بندہ اونا ہی کر سکدا ہے نا جننے جوگا جننے آلہ ہوندا ہے۔ وقت دے حکمران دنیا دے بڑے بڑے فرعون آئے نے، وہ اپنے علم دے اپنیاں طاقتاں دے مطابق ظلم کردے رہنے، ایک ایک ملک دے حکمران اپنی طاقت دے مطابق ظلم کردے نے۔ اے بھائی سکا اپنے بھائی نال ظلم کر رہا وے، مسلمان بھائی اپنے مسلمان بھائی نال ظلم تے زیادتی کر رہا ہے، کرنا تو اونا ہی سونا جنہ کر سکدا ہے، جننے آلہ ہے وے تے جننے جوگا ہوندا ہے، باز نہیں آندا کر کے چھڑ دا وے۔ اورے تا نہیں کونے انہوں مار دینا یا انہوں تباہ کر دینا، انہیں جوگا تو ہے ہی نہیں نا، لیکن جنہ پورا ہوندا وس چلدا ہوئے نا وہ مار کے چھڑ دے بندہ۔ وہ ظالمان دی صف دے اندر جمع ضرور ہو جاندہ ہے، وڈے فرعون تو لگ کے چھوٹے فرعون تک ایکو ظالمان دی صف ہے، تے اے چھوٹے نے انہاں کرنا ہے جنہ کر سکتا ہے، ادو وقت کر ہی نہیں سکتا۔ اسی اینا ہی کر سکتے ہیں نا، کسی نے ساڑھے نال ڈینگی کی تھی، رانوں دی مجھ کھلا دی تھی، ادو وقت کی کر رہے ہیں، کسی دا کوئی چھوٹا موٹا نقصان کر دیتا، ہاڑی سوڑی بند کر دیتی، اینا ہی کر سکنے ہیں۔